میر علی شاہ صاحب سے وہاں بچنا کہنے لگا میں نے حضور کے علم غیب پر مناظرہ کرنا ہے. پیر میر علی شاہ صاحب ایک باری انہوں نے ویکھیا وہ نکا پیشاب بھی نکل گیا بڑا بھی نکل گیا. بعد کہندے سن اٹھ ہوئے انہیں کہا اٹھنا کیویں میرا تو پیشاب نکل گیا. حسین علی کو ایک سوال کیتا پیر میر علی شاہ صاحب نے, وہ کہنے لگا حضرت اسی سیدھے سیدھے مولویاں ساڈے نال سیدھی سیدھی گل کرو, اے تو مینوں نہیں آندا جیڑی تسی گل کیتی. فرمایا جلیا صدیاں بعد جے غلام دا سوال دا جواب نہیں آیا تو حضور دے علم تے گل کرنا. اے او پیر میر علی شاہ وے. پیر میر علی شاہ صاحب نے ایک جھلک ویکھی حضور دی خواب وچ. اس تو بعد پھر فرمایا لکھیا پڑھیا سب بھلا رہی, ایک نام سجن دا گا رہی, رگ رگ تے لولوں ساہاں نال, دل لگیا بے پرواہاں نال, جتھے دم مرن دی نہیں مجال, صلی علیہ ذوالجلال. کیتی بھج کے وانگ کباب ہوئے, پیتے بعد شراب خراب ہوئے, سرشارت بے تاب ہوئے, انہاں خونیاں مست نگاہاں نال, کیتی وچ غماں غلطان ہوئے, اندر یاد سجن مستان ہوئے, حیران تے بہوں پریشان ہوئے, انہاں پیچیاں زلف سیاہاں نال.